السلام علیکم۔ سیانے کہندے آ بئی گھمیاری کسے دے آکھیاں کھوتے تے نہیں چڑھدی۔ نہ، اپنے آپ ہی چڑھدی۔ لوڑ وی کیہڑی اے؟ ہاں۔ کسے دے آکھے لگنا نہیں چاہیدا۔ سیانے کہندے بئی کم من بھاوندا۔ ہاں جی۔ ہاں جی۔ تے کھاؤ جگ بھاوندا۔ نہ، کھاؤ من بھاندا، پاؤ جگ بھاندا۔ ہاں، کھاؤ من بھاوندا تے پاؤ جگ بھاوندا۔ ہاں جی۔ ایہہ اپنے من دی مرضی نال کھاؤ پیو۔ ہاں جی۔ ہاں، تے کپڑا جتی جیہڑا اوہ دوئے دی مرضی نال، کہ دوآ بندہ دیکھ کے کہوے کہ یار سوہنا سوٹ سوہنا سوٹ پایا۔ ہاں۔ اچھا جی، اسیں کل کھوتی لے کے آندی سی۔ اسیں ایہہ صرف گل کردے آں بئی جیہڑیاں کھوتیاں نال سکھیائی سی نا، کھوتیاں جیہڑیاں کساناں زمینداراں دا ساتھی سی، ایہہ مکدا جاندا۔ ہاں جی۔ اسیں تہانوں صرف چیتے کرا رہے آں۔ اسیں کہندے آں بئی کھوتی دا وسیب دوبارہ آنا چاہیدا۔ کھوتی اوداں ہی ہر ڈیرے تے ہووے، بندے۔ ہن پہلی گل تاں ایہہ مہنگائی اینی اے بئی ڈھگا ایڈا مہنگا کیہڑا لوے، ریڑھی ایڈی مہنگی کیہڑا لوے۔ ہاں جی۔ تے کھوتی والا کم کڈا سوکھا، صرف تہانوں دکھان واسطے بئی اسیں صرف ایویں فلم بنان دے مارے نہیں، تہانوں دکھانے آں بئی کھوتی اسیں کیوں لے کے آئے۔ اسیں اک پٹھیاں دا نا کلا گڈھ بیٹھے آں دور، تے اودھر ہن راہ چھڈنا، آنا جانا بڑا اوکھا۔ تے اوہ دیکھیو بئی کی کردے آں اسیں۔ تہانوں اج کھوتی تے پٹھے لیا کے دکھانے آں تے کداں کر کے جوڑی تمبے والا کھوتی دے اتے واہنا رکھدا۔ ہاں جی، دسو جی۔ ہاں جی۔ آہ کھوتی اے جی، ایہدا کوئی ناں رکھنا سیگا۔ کھوتی دا؟ ہاں۔ ناں رکھ لینے آں ایہدا۔ پہلاں رکھ دئیے۔ آ ایتھے نیڑے لے چل، تھلیوں پھڑ اک واری، تھلیوں پھڑ کے نا، اک واری کول لے چل، نیڑے کر لئیے۔ ایہہ واہنا جی۔ آہ واہنا جی کھوتی دا۔ ہاں جی، واہنا۔ ایتھے رکھو جی واہنے نوں۔ ہاں، آہ اسیں دیکھو جی، ہن تارو بنایا۔ ایہہ سیبے دیاں بوریاں لئیاں دو، تے ایہہ اسیں تارو بنا لیا۔ ہاں جی۔ لے، ایہہ جی ہن تیار ہو گیا، چیما ٹائم، ایہہ گیا۔ چلو جی، آہ واہنا، واہنا جی، پھڑو جی۔ واہنا اے، اسیں اک واری تاں پرانا رکھن لگے آں، تے فیر اتوں دی آؤ جی، اتوں دی آؤ۔ اوہ اگوں والے پاسے آؤ جی۔ نہیں، نہیں، پچھوں دی لیاؤ کوئی، پچھوں دی، مونہہ والے پاسے۔ نہیں، نہیں، کچھ نہیں کہندی۔ ایہہ ایداں سدھا رکھو نا جی، ایتھے۔ ایتھے، لو جی۔ تسیں چھڈو جی ایہنوں، میں اتے بہنا۔ لو جی، واہنا پے گیا جی ایہدے تے۔ تے پچھاں ہووے کرم والیے۔ میں نا جی پٹھے لیان دی بڑی چس آ۔ ہاں جی، بڑی موج آ۔ ہاں، بڑی موج آ۔ اوس پاسے پچھلے پاسے آسرا کریں، میں اتے چڑھ جاں۔ پچھلے پاسے دی ہو کے چڑھی دا، واہنے دے پچھلے پاسے ہو۔ ایہہ ایتھے بہنا توں۔ نہیں، ایتھے وچ بیٹھوں گا۔ وچ فیر لگو گا تیرے۔ اچھا۔ ہاں، مگر بہنا ہی ہوندا واہنے دے، ہمیشہ مگر ہی بہی دا۔ چڑھ جا، چڑھ جا، چڑھ جا۔ بس، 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 بس۔ واہنے دے اتے پیر رکھ، اودھر اودھر ہی۔ ایداں۔ ایتھے قابو کر، اکو جیہا وزن پا دوواں پاسے۔ میری گل سن۔ ہاں۔ ساری دنیا ایتھے بہندی اے، توں مینوں پچھے بہا تا۔ اوہ نہیں پچھے بہندے، ایتھے نہیں بہہ ہوندا ہوندا۔ توں اوتھے بہہ جا، ایتھے بہہ جی۔ چل اگے ہو کے بہہ جا۔ اودھر اودھر ہی واہنے دے اتے پیر رکھ نا یار، توں کی کردا؟ اے بس بئی۔ آ دیکھیا، وچ نہیں بہہ ہوندا ہوندا، وچ تنگ ہوندی جگہ۔ بہی دا اوتھے ہی آ۔ وچ تنگ آ۔ ہاں، بہی دا اوتھے ہی آ۔ اتر تھلے کری، تھلے اتر تھوڑا جیہا، پراں تھلے اتر، میں تینوں ہور دس داں، ہور سوکھا کر دینا میں تینوں ایدھروں۔ ہیں؟ تھلے اتر جا کر، میں تینوں ہور سوکھا کر دینا۔ کیوں گھبرانا توں یار؟ آرام نال اتر۔ ایداں۔ بس کرماں والی، بس، بس، بس۔ کھلی تھاں تے لے جا۔ بس، بس، بس۔ میں کھو جا، کھو جا۔ ہاں۔ کھو جا، کھو جا۔ کھو جا، کھو جا۔ نہیں، نہیں، آہ تھوڑی جیہی فیر بوری وی گانہہ کرنی اے نا۔ ایتھے۔ لے ہن تھوڑا جیہا واہنا اگے کر چک کے۔ ہور اگے، ایتھے۔ لے ہن بہہ ہو جو نا سوکھا۔ ہاں۔ لے ہن بہہ۔ بس۔ ہو جا، چل۔ پلاکی مار کے چڑھ جا فٹافٹ یار، منڈا کھنڈا کی آ؟ ایداں گانہہ ہو کے بہہ، سدھا ہو کے، ایتھے۔ لے وزن دوواں پاسے اکو جیہا رکھی دا ہوندا واہنے دے۔ اچھا۔ ہاں۔ لو جی۔ چل ہن تر توں۔ کدھر نوں ہن، اے نوں جانا کہ اے نوں جانا آپاں؟ آ جا بھائی۔ توں گانہاں آ کیمرے والیا۔ کیمرے والیا اگے آ بھائی۔ بس، بس۔ توں اگلے پاسے تریں گا۔ اسیں ہولی ہولی ترنا، اسیں کیہڑا بھجنا۔ آہو۔ بس، بس۔ پچھے پچھے آ جاؤ۔ آ جا بھائی۔ لو جی، چیما ٹائم آ گیا۔ لے جی، چیما ٹائم کی، ہن تاں نیو چودھری بنیا کھڑا۔ ہاں، ایہنوں ہجے راہ پک جوگا نا۔ اج پہلا دن آ بئی۔ ہاں، راہ دا نہیں ہجے اوہنوں پتا۔ ہاں۔ نہیں تاں ایہنوں اوتھوں نا لد کے پٹھے، ہاں، ہاں، چھڈ دئی دی آ۔ ہاں۔ آپے ای پٹھے لے آندی آ مشین تے۔ آپے ای۔ ہاں۔ لو جی۔ چل، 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 چل۔ آ جا۔ ایداں۔ او یار۔ ایہہ تاں اگے وی پانی لگیا آ۔ اچھا، مینوں لاہ فیر ایتھے۔ ہن توں لتھ جا تھلے تے، کیونکہ اگے آ پانی۔ آ جا۔ لے وی اج پہلا دن آ تے اسیں لگے آں اجے کھوتی ہالی کرن پہلے دن۔ آ جا، آ جا۔ لے کھوتی دے راہ دی کوئی نہیں ہوندی وی کدھروں دی جانا، وی راہ لبھنا یا کداں۔ لے ایداں ایہہ چلی گئی، ایداں ہن راہ پے گئی نا، لے ایداں چلی گئی۔ چل۔ لو جی، اسیں جا رہے آں کھوتی دے اتے باہنا لد کے پٹھے لین واسطے، تے پٹھے لیا کے تہانوں دکھاواں گے وی کڈا سوکھا کم آ۔ بندے ہن لکھاں روپیاں دا ڈھگا لینا پیندا، لکھاں روپیاں دی ریڑھی، تاں جا کے بندیاں دا کم چلدا۔ اسیں 19,000 دی کھوتی لئی آ، 4000 دا واہنا۔ ایہہ واہنا میں کسے دا منگیا، اپنا واہنا میں بننا دتا تاندلے، اوہدی سائی دے کے آیا 1000 روپیہ۔ نہیں، ایہدا اک ہور وی سرویا صاحب فائدہ نا۔ ہاں جی۔ ایہنوں لد کے جتھوں دی مرضی بنے توں لنگھ جانا ایہنے۔ جتھوں مرضی۔ ہاں، تے ریڑھی جیہڑی اوہ فصلاں دے وچوں دی لجانی پیندی آ۔ ہاں۔ ریڑھی فصلاں دے وچوں دی لجانی، کھالے بنے وڈھنے پیندے سارے، فصل تہاڈی اوہ وی نقصان ہوندا۔ ہاں جی۔ تے ایہنے نقصان کرنا ای نہیں، ایہنوں لدو، لد کے چھڈ دیو، ایہنے بنے توں دی لنگھ جانا۔ لنگھ جانا۔ پاپا۔ ہاں جی۔ فیر ایہناں نوں چھڈ دو نا لد کے بوٹے۔ ہاں۔ تے ایہہ گھرے پہنچ جاندیاں۔ گھرے پہنچ جاندی اے۔ کھوتا نہیں پہنچدا۔ آہو۔ تاں ای تاں کھوتا دے کے کھوتی لئی۔ اچھا یار، اوہ کھوتے والی گل لگی تینوں پتا؟ ہاں۔ سانوں ٹھگ لیا اوہنے اسلم نے، رانے اسلم نے۔ رانے اسلم نے؟ ہاں۔ اوہ کداں؟ سانوں اوہنے کھوتا دیا 8000 دا۔ اچھا۔ اسیں جے منڈی لے گئے، اوہدا ریٹ لگیا 1100 روپیہ۔ چنگے رہ گئے تسیں تاں بئی۔ کتھے 8000، کتھے 1100۔ ہاں، 1100 the rate لگیا۔ اچھا۔ تے سانوں تاں ٹھگیا بھائی اوہنے چنگا۔ چنگا۔ واہ بئی واہ۔ اوہ میں دسدا نا ایتھے کھلو کے وی کھوتے والی کہانی بنی کی۔ اچھا۔ میں منڈے نوں ہیٹھ لاہ کے فیر دسوں گا۔ نہیں، نہیں، منڈے نوں تھلے لاہ کے توں اوہ تاں سنا کہانی۔ اوہ اچھا لیا ایتھوں رانے کول، ایتھے ای لیا سی گھروں ای؟ کہ کسے کولوں دوایا رانے نے؟ رانے نے لیا ایتھوں کتوں۔ اچھا۔ مڑ کے اوہنے سانوں مڑھتا۔ ہن پتا نہیں لیا کونے، ایداں پھردا ای بنھیا۔ ایہہ وی نہیں پتا، ایہہ وی نہیں پتا، اوہ تھیرے پھردے آ قلندراں دے کھوتے اعوان۔ اوہ ہے بئی، آوارہ ای پھردے آ اوتھے ایہناں دے کھوتے۔ اوتھوں بھاویں کوئی تاڑ لیا ہووے تے اوہنے کہیا، "چل وڑو سروئے نوں، ایہہ تاں لوو 8000۔" ایہہ پٹھے آ جی سرھوں دے۔ ہاں، ایہہ پٹھے آ جی سرھوں دے۔ آ جا بھائی۔ لو جی، ہن اسیں پٹھیاں دے ٹک چ آ گئے آں تے بندہ ویکھو جی ساڈا پٹھے وڈھ رہیا تے سمجھو پٹھے گئے وڈھے۔ اچھا جی، اوہ کھوتا نا جی۔ اچھا۔ سانوں دتا رانے نے 8000 دا۔ اچھا۔ دسدا کہندا سیگا 2000 اسیں چھڈائے مینترلے نے۔ اچھا۔ 8000 دا اوہنے دیا تے اوہ اسیں منڈی لے گئے۔ اچھا۔ میری دل سی وی کھوتا دواں گے، نال 2-4 ہزار روپیہ دواں گے، کوئی کھوتی لبھ کھوتی لبھ جو۔ اوتھے کھوتا پہلاں تاں لبھے کوئی نہ۔ فیر اک بندے نے لیا تے اوہ کہندا جی ایہہ 1100 روپیہ دؤں گا ایہدا۔ کھوتے دا؟ کھوتے۔ میں کہیا بئی 2000 تاں رشکے والے نے لینا۔ تے ایہنوں میں، ہاں۔ چنگے رہ گئے اوہ تاں۔ موڑ لیا، اخیر اوہ موڑ کے لیا کے ایتھے کسے نوں آدھے تے دتا۔ اچھا۔ میں کہیا بئی کتے بن جو۔ آدھے تے کاہدا دتا، اوہدے وچارے کول کھوتا ہے نہیں سی، اوہدے کول ریڑھی ہے سی۔ اوہنوں میں کہیا یار توں لے جا، توں اپنا سار۔ چلو۔ ہاں، آدھے تے کاہدا۔ اوہدا کھوتا ہیگا ٹھیک سی؟ کھوتا ٹھیک ٹھاک۔ ہتھ پیر ٹھیک سی اوہدے؟ ہاں، کھوتا پورا۔ یار، اوہ 1100 کی، تہانوں میں 2000 دوا دینا سی، شوکی کول ہے نہیں سی کھوتا وچارے کول۔ 2000۔ اوہ تن کرا دینا سی، 3.5 کرا دے، مفتی وی تے یار چھڈیا ای آ 1100 چ۔ شوکی دا کھوتا۔ تہاڈا کیویں آ؟ تے شوکی دا کھوتا کدھر گیا؟ اوہ کسے کولوں منگ کے لیایا سی آ کوئی۔ ہاں۔ تے اوہ لے گئے۔ ہن اک اگلے دن ایڈی کو ساری اوہ وی کھوتی نکی جیہی چوڑ کے نا تے ہالی کردا پھردا سی، کہندا یار کوئی کھوتا لبھ جے نا تے میں پٹھے ریڑھی تے جوڑنا اوہنے تاں۔ اوہدے کول واہنا ہے نہیں، اوہ ریڑھی تے لیاوندا۔ نہیں، اوہ کھوتی ہے اوہدے کول؟ اوہ ہیگی آ، چھوٹی جیہی آ۔ تے اوہ کھوتا، کھوتی دے دیوے سانوں، تے اوہ کھوتا اوہنوں دے داں گے۔ چلو کر لیندے، میں پچھوں گا اج اوہنوں۔ ہاں، میں اوہنوں اج پچھوں گا۔ ہاں وے شیرا، وڈھے گئے پٹھے؟ لؤ جی، اسیں سرھوں جیہڑی اے نا، بہتی پا بیٹھے سی چٹالے دے وچ۔ ہاں۔ سانوں کسے نے بی دیا، بندہ ساڈا واقف لگدا بندہ سی، جیہنے بی دیا۔ ہاں۔ تے اوہ ویکھ تاں پہلاں سرھوں بہتی پا تی آ، جدوں ہن سرھوں دا لؤ اسیں وڈھیا تے مگر ساری کاسنی آ۔ دکھائیں۔ ہاں، مگر کاسنی بہتی ہو گئی۔ ہاں۔ اصل چ ایہہ نا سرھوں نے ماریا شتالے نوں۔ ہاں۔ لے توں لد۔ چل بئی، لد بئی شیرا۔ ایہہ ماریا سرھوں نے آ۔ شتالا سرھوں نے مار تا، نہیں تاں سرھوں بہت تکڑی ہو گئی نا۔ اک تسیں ہو گئے آ لیٹ، تھوڑی جیہی سرھوں چراؤندے تسیں چھوٹی چھوٹی، تے فیر شتالا مگر ہو جانا سی۔ اسیں اوہ ایتھے رکھ بئی واہنے تے۔ لوسن وڈھدے رہے آں بئی چلو بہتا ہو جاؤگا چھیتی۔ ہاں، ہور اگانہہ نوں کر ماڑے جیہے، اگانہہ آ پلے، اگانہہ نوں، بس۔ اج اک ولیمہ وی کھانا ایتھے ویاہ ساڈے پنڈ چ۔ اچھا۔ ہاں، ولیمے تے وی جانا نہا کے۔ ہے تاں چلو۔ لے، آ جا، آ جا، آ جا، توں چھڈ دتے، میں توں لد۔ ایتھے اگانہہ کر تھوڑا جیہا چھک اگانہہ نوں۔ ہور چھک، چھک ایتھوں، ایہناں نوں وی چھک اکو جیہا۔ ایتھے، چل۔ لے بس ہن اکو جیہے ہو گیا، ہن لدی آ، ہن تینوں فکر فاقہ ای کائی نہیں۔ ایہہ نہیں ہن جاندے۔ گنے ای نہ اگانہہ کریں بئی اگانہہ الر ای نہ جاون۔ تھوڑا ہور گلاں دیاں گلاں، پر آہ موج کوئی نہیں لبھدی۔ آہ کھوتی والی۔ نہیں، کھوتی والی موج ہے نہیں۔ میں کہیا جتھے، اوراں نال لا کے رکھ، اوراں نال لا، نال لا کے، پٹھے اوراں نال لا نا کھوتی دے۔ انج، اگانہہ، اگانہہ۔ ایتھے، چل۔ میں کہیا جی، جتھوں مرضی لد دیو۔ میں کہہ رہیا پوری ریڑھی جنے نا باہنا پٹھے لے جاندا۔ لے جاندا۔ ریڑھی جنے پٹھے لے جاندا تے فیر ایہدی ایہہ موج آ بئی جتھوں مرضی چھڈ دیو۔ نالے کھوتی نا، ہاں۔ گل سن لے میری، اوتھے 70-70 ہزار دی آ گئی۔ ہاں۔ 19,000 دی ایہہ، ایہدے اتے توں نا بھاویں دو باہنے رکھ دے۔ میں کہیا ایہہ تاں تہانوں مفتی لبھ گئی، کھوتی ڈھیر چنگی لبھ گئی۔ ایہہ تاں تہانوں مفتی لبھ گئی، کھوتی تاں 70-80 ہزار دے دیندے اگلے۔ تے اوتھے فیر ایہنوں وی ویچن لگا سیگا۔ اچھا، ایہہ منافعے تے تاں نہیں لگ گیا؟ نہیں، نہیں۔ ہاں۔ ایہنوں اک واری کہیا سی، جدوں میں اوہنوں پچھیا، میں کہیا کنے کو دی آ کھوتی؟ ہاں۔ کہندا ہیگی آ 22-23 ہزار دی۔ اچھا۔ ہاں۔ تے جدوں میں اوہنوں دسیا بئی 19,000 دی آ، فیر کہندا اوہ ایہہ پتا کی آ؟ ہاں۔ ایہہ تسیں نا ذرا ایہہ بڈھی آ۔ اوہو ہو ہو، اوہنے تہانوں چکر چ پا تا بئی ہن ایہہ میں لے لواں ایہناں کولوں۔ ہاں۔ بڈھی جوان دا پتا کداں پتا لگدا سانوں؟ سانوں تاں اوداں ایہناں دی ہن سُر کوئی نہیں، جنہاں نے رکھی آ اوہناں نوں پتا لگدا۔ سانوں ایداں پتا لگدا، کچے لگ جاندیاں کرن۔ جدوں بڈھیاں ہوندیاں آ، پٹھے کھا نہیں نا ہوندے سوار کے چِت کے، ایہہ کچے لگ جاندیاں کرن۔ بس اوہ وی ایہی کہہ رہیا بئی پٹھے تاں کوئی نہیں کھائے جانے، ہن اگے پتا نہیں۔ آہ دیکھو۔ ہاں۔ بئی ماشاءاللہ ایہہ ریڑھا پٹھیاں دا۔ تے ہور، اتاں کر کے سٹ نال۔ نہیں، کھوتی نوں کی پتا لگنا؟ نال کر کے سٹ، نال کر کے۔ ایتھے۔ گل مینوں دس، پٹھے کھائے آ؟ ہن ایتھے بھاویں اتے پنج ریڑھے لا۔ پٹھے کھادے؟ ہور؟ اوئے، پٹھے کھائے سانول؟ تھوڑے جیہے کھادے آ۔ کھاؤگی، اوہ تاں اوپرا کردی سی۔ کچے مچے تاں نہیں کیتے؟ نہیں، کچے کاہنوں کرنے؟ ہاں، اوہ کچے ہوندے جداں ڈنگر اگالی نہیں کردیاں مجھاں ڈھگے، اوہ اگالی کر کے تے اپنا اوسے طریقے نال اوہ کھا لیندے آ نا، ایہہ ایڈے ایڈے کر کے کچے جیہے باہر کڈھی جاندی، کھا نہیں ہوندے۔ نہیں، نہیں، ڈنگراں اوہنوں کہندے آ کچے۔ فیر ایہہ تاں چیک کر ایہدا۔ اوہ جو اتھوں پٹھے کھاؤگی تے پتہ لگ جاؤگا۔ خالی سی۔ میں راتیں اٹھ کے دیکھیا، 12 وجے کھرلی خالی سی، گاں وی کھلوتی۔ ہن میری گل سن۔ ایہہ راتیں پاواں گے۔ رسا نہیں لے آیا ایں واہنے تے؟ رسا کی؟ بدھا ہویا کوئی نہیں آ۔ کوئی نہیں، واہنے نال ہے ای کوئی نہیں رسا، ویکھ ہاں۔ یار ہاں، آ پیا۔ پیا اور چھک اتوں بنھساں۔ رسا سر دا بنا، توں ایہہ کی کیتا ہے؟ ایہہ تاں تھلوں دا سی کوئی۔ اچھا، اوہ سینے بند آپاں پایا ای نہیں۔ اوہ نہیں، سینے بند دی ایہنوں کوئی نہیں لوڑ۔ ایہنوں سینے بند دی ایہنوں کیہڑی لوڑ آ؟ اوہ تسیں اتھے ای چھڈ آئے نیں۔ رسا پکا پکا بنھ نا ایہدے نال اک پاسے۔ اوئے ایہنوں ہن اتھوں کھول لا نا، چھک کے گڈ کڈھ لا باہر۔ میری گل سن۔ اتھوں گڈ کھول کے باہر کڈھ لا، ماڑا جیہا اڑا لینے آں یار۔ رسا نا اک پکا پکا۔ اتھوں گڈ کھول نا۔ او باہر چھک سارے نوں۔ اوئے اپنے کول تھیلے دھیڑے نہیں پئے تھیلے؟ اک رسا وٹا لا۔ چھک لا۔ پکا۔ رسا تاں چاچو میں سانجھرے وٹ کے پایا۔ اوہ پتہ نہیں اتھے ای تسیں بھل آئے۔ اوئے چھوٹا ہونا، تینوں آکھیا سارا چھک لا۔ آ گیا؟ نہیں، نہیں، ایہہ ربڑ آ۔ اچھا، بس فیر کھچیں آ جانی۔ چھک ایہدے وچوں گت۔ ہاں، اوہدا چا۔ انج بس تھوڑا تھوڑا زور لا، تھوڑا تھوڑا۔ بس ماڑا جیہا بنھ لا۔ بس ماڑا جیہا بنھ، ماڑا جیہا۔ گزارا کر لا۔ آہو۔ ایہدے اُتے چڑھ جاں کہ رہن؟ نہ، نہ، ہن نہیں اُتے چڑھنا، بس ہن کہ۔ بس ٹھیک ہے۔ دیکھو جی، آہ ساڈا وسیب سی، ایہہ ساڈی رہتل بہتل سی۔ ہاں جی۔ کھوتیاں بناں ساڈا منٹ نہیں سی لنگھدا۔ کیوں؟ کھوتیاں دے اُتے پٹھا پاڑا، فیر کھوہاں چوں پانی کڈھدے، ایہہ ٹنڈاں چلاندیاں رہیاں کھوتیاں۔ رہن دے سماں نال، ٹھیک ہے۔ دانے بھیاندے سی نا چکیاں تے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ کھوتیاں دے اُتے ہجے وی راجن پور کھوتیاں گھمدیاں، چکیاں چلدیاں۔ گھمدیاں۔ کیہڑا کم سی جیہدے وچ ایہناں نے بندے دا ساتھ نہیں دتا؟ نہیں، نہیں، ایہہ بڑا کم کوئی مینوں دس جی۔ بڑا کم دیندیاں۔ ویلن ایہناں نے چلائے۔ اس راہ تے کیویں ریڑھی جا سکدی؟ ہاں، ریڑھی نہیں ایتھوں جا سکدی۔ ایتھے ساڈے کول نا، اوتھے مرالیاں دا گھر اک بیٹھا، اوہناں نے کھوتی رکھی سی۔ لے جا، لے جا، ٹور۔ چودھری اوتھوں گھروں اوہناں نے دانے لدنے، دانے لد کے ایہناں دی کھوتی چھڈ دینی۔ اوہ سدھی چکی تے آ جاندی سی ساڈے کول۔ ایتھوں اوہناں نے لدنے آٹا، اُتے رکھ کے رسا کھچنا، رسا یا کھچنا نا آٹا لد کے، تے اوہ تور دینی، اوہنے سدھی گھر جانا۔ کھوتیاں ہی جاندیاں، کھوتے نہیں جاندے۔ ہاں ہو۔ دیکھو جی کہ کیسی سوہنی لگ رہی ہے کھوتی جاندی۔ کیا بات ہے جی۔ تے آہ ساڈے نال دھوکا ہویا، کاشنی، اوہ کاشنی دے دتی کسے نے۔ او نہیں یار، سرویا صاحب۔ ایہہ نہیں سی کہ پٹھے ایڈی ایڈی تے سرھوں۔ ایہدے چ تہاڈا وی تھوڑا جیہا گناہ ہے۔ ہاں۔ تسیں لیٹ کر تی نا سرھوں۔ سرھوں نے شتالا مار تا۔ ہاں۔ آہ دیکھ نا، آہ پچھے شتالا کیوں آ؟ آؤ جی۔ چلو، چلو۔ ایہو جیہی موج جیہڑی ہے نا رانا، ایہہ نہیں لگدی۔ ہاں، ہن جے لیاؤندے نا ایہہ کدھرے ریڑھی، آہ سرے تے بنے ایہناں نوں وڈھنے پینے سی، کھالے وڈھنے پینے سی۔ ہاں، تے ہن تاں ایہہ آ وی کھوتی لدی آ، لد کے ایہنوں جتھوں دی مرضی چھڈ دیو، ایہنے بنے توں دی لنگھ جانا آرام نال۔ بس اک رولا وی یار، ایہہ بڈھی نہ ہووے۔ اوہ ہن لگ جوگا پتہ، کوئی نہیں بڈھی کتھوں ہونی آ، اینی وی نہیں بڈھی ہے یار۔ اچھا، ایہہ اک گل تاں ہے ایہدے چ میں تینوں دساں رانا جی، نیانے تے راضی ہونے آ وی سگوں چنگا کھوتی تے لے جان، سانوں جھوٹے آپ دیندے آ، پٹھے کھوتی تے لددے آ۔ ٹھیک نہیں ایہہ کم؟ کیوں وی سرویا، جھوٹے نہیں مل رہے؟ ہاں، بس ٹھیک۔ ہیں؟ اوئے ایہنے آپے چل جانا، ایہی تاں ایہناں دا وادھا۔ ہور؟ لے، آپے جا رہی۔ آپے ہی جانا اوہنے۔ ایہو ہی وادھے آ۔ باہر لدی آ، پٹھے لد کے چھڈ دتی، چل گئی سدھی۔ اوتھے جا کے کھلو جانا۔ اوتھے جا کے کھلون گی۔ آہ بوٹے آ دس، آہ بندہ جیہا کیوں بنایا، سوٹا گڈ کے جھگا ٹنگیا؟ اوئے یار، جیہڑے آ نا جانور، اوہ بی پٹدے آ، جدوں جمدا نا انگور، ہاں، ہاں۔ اوہ پٹدے آ۔ تے ایہہ جھگا جیہا ٹنگ کے۔ ہاڑو مکی جی ساڈی دیکھ لو، فصلاں دی کسے ٹائم تہانوں دواں گے اپڈیٹ۔ ہاں جی، ایہہ فیر تاں ٹنگدے آ وی جانور ایہدے توں ڈرن گے، وی سمجھن گے بندہ۔ ہاں، تاں فیر ڈر کے اڈ جاندے آ، فیر پٹدے نہیں۔ نہیں تاں جدوں فصل جمدی آ نا، پٹدے جانور۔ اوہ بس ہو گیا، راتیں ہوا چلدی رہی نا، نالے کنیاں پیندیاں رہیاں۔ لے، کھوتی تکڑی ماشاءاللہ، کھوتی نہیں چھڈدی پٹھے پُٹھے بئی۔ خیر اے، کجھ نہیں چاون دے، چاندی اے تاں۔ نہیں۔ کیوں وی رانا؟ توں ایہناں نوں کیہڑا شریف سمجھدا وی ایہہ شریف آ؟ ایہہ ڈھگا کسے دا کھولدے سیگے، ریڑھی کسے دی، داتی ایہناں نے کسے دی چکنی آ، پلی جان لگے شادکی لے جاندے آ۔ لے پت، ہن کھیڈو۔ پٹھے وی اپنے آ گئے، کم وی ہو گیا، فلم وی بن گئی۔ ایہنوں انج ای جان دئیں اک واری، کتھے جاندی اے۔ بس ٹھیک اے، جان دے۔ جان دے نا، ایہنوں راہ دا پتہ لگے۔ ہن نہا کے نا تے اوہ ولیمہ کھاواں گے۔ نہیں، نہیں، ایتھوں آپ پھدنی پاؤنی اگوں۔ مشین the ایہنوں نہیں پتہ، پھد پھد اگوں۔ ہاں، جتھوں چھڈی سی نا، کھولی جتھوں۔ ہاں، جتھوں کھولی ایہنوں اوتھے دا پتہ آ گیا، مشین the نہیں نا پتہ۔ ہاں، ہن ویکھ لئی سیگی۔ ایہہ تاں موجاں لگ گئیاں۔ ہاں۔ موجاں لگ گئیاں جناب۔ آہو۔ کتے نوں بلا۔ ٹلی، ٹلی، ٹلی۔ کتے دا ناں اسی رکھیا، ٹلی، ٹلی۔ کتے دا ناں اسی رکھیا ٹلی، گاں دا ناں رکھیا بھاگو تے گھوڑی دا ناں رکھیا روہی۔ آ جاؤ۔ آ کٹے نوں رکھ، آ جاؤگا، آپے آ جاؤگا۔ ہاں، اوہ کھوتے دا ناں بلبل سیگا، جیہڑا کھوتا اسی دے دتا، اوہ نکا جیہڑا وکیا، جس چ اسی ٹھگیجے سی۔ تے اگے آ روہی۔ روہی۔ روہی دے اتے جی ہن اسی سواری لگ گئے آں کرن ہولی ہولی، اللہ کرے سیٹ آ ایہہ۔ تے ہن سواری کریا کراں۔ اج بدل جیہے ہوئے آ، دسدے آ وی مینہ، دسدے آ وی پینا۔ دیکھو ہن کیہڑے ٹائم پیندا۔ تے آ وچھی دا ناں وی ہن رکھاں گے۔ ہاں، وچھی دا ناں تے آ کھوتی دا ناں رکھنا۔ تے آ بھاگو بیٹھی۔ بھاگو ماشاءاللہ ہن ددھے پے گئی، اگے اوپرا کردی سی، پٹھے نہیں کھاندی سی۔ ایہدے تھن نوں وی تھوڑا جیہا ساڑو پیا سی، اوہ وی اللہ نے چاہیا ٹھیک ہو گیا۔ اوہ اسی نسخہ کسے ٹائم دس وی دیواں گے، جے کسے بندے دے ڈنگر دے تھن نوں ساڑو ہووے تاں۔ پر اوہ ٹائم نال سنبھالنا، نسخہ تاں کم کروگا جے ٹائم نال سنبھالاں گے تاں۔ تے اوہ فیر اسی نسخہ کسے ٹائم دساں گے، اوہ لمی گل آ۔ تے آ ہن کٹا ساڈا لسی پی رہیا۔ ایداں کٹیاں نوں دوپہر نوں لسی ضرور پلاؤ، کٹیاں نوں پلاؤ، وچھی نوں، اوہ کٹی نوں وی پلائیں لسی۔ ہور اگے اک بالٹی پلا تی اے تے ہن اسی ہور پلا رہے آں۔ تے کٹیاں نوں ضرور لسی پلاؤ، ایداں ایہہ کٹے بندے آ لسی نال، کھٹی لسی ہووے۔ تے ہوا چل رہی آ تے سمجھو ہن موسم نا بدل گیا، ہن اوہ اگے والی ٹھنڈ نہیں رہی۔ ڈنگر باہر آ گئے آ، رات نوں ڈنگر اندر نہ کرو، ہن ڈنگر سارے باہر۔ ہاں، ڈنگر ہون تندرست، جیہڑا ڈنگر تندرست آ نا، اوہ ہن ایس ٹائم اندر نا رات نوں اوہ اوکھا ہوندا۔ ڈنگراں نوں باہر کڈھ کے رکھو تے رات نوں چاہے پٹھے کھواؤ۔ ڈنگر رات نوں خوش ہو کے پٹھے کھاندا، ساری رات کھرلیاں بھریاں رہن، ڈنگر کھاندے رہندے۔ تے اسی فیر ہن نہا کے جانا ولیمے تے، تے فیر تہانوں اسی کتے ملدے آں کسے ہور موقعے تے، کسے ہور نویں فلم دے نال۔ تے بڑی مہربانی تہاڈے، اسی بڑے شکر گزار آں، تسی اپنا ٹائم خراب کردے آ، ساڈی فلماں دیکھدے آ، تے ایہہ تہاڈی مہربانی۔ جیوندے وسدے رہو، جتھے کوئی بیٹھا رب دی ذات تہانوں خیری سلامتی رکھے۔ تے کدی فیر گل بات کراں گے، ایداں منہ دروہ ہو کے گل کراں گے۔ بڑی مہربانی، جیوندے وسدے رہو۔